کربل شریف دے ٹبیں آتے سب کچھ سگی حسین نے وار دیتا ظلم ستم دی اگ جو بڑک دی سی خون دے کے شبیر نے ٹھار دیتا تے چپولا عباس دے بازوان دا چپولا عباس دے بازوان دا بیڑا پاک اسلام دا تار دیتا کر کے پت قربان سردار میاں ابراہیم دا قرض اتار دیتا۔ اس امام نے اسلام دی عظمت لئی حق و صداقت دی بلندی واسطے تان من دان دی بازی لگائیے۔ امام عالی مقام امام حسین نواز رسول نے جگر گوشہ بطول نے حضور دے وصال تو بعد 6 ماہ بعد سرکار دی بیٹی پیاری امام حسین دی والدہ سیدہ فاطمہ پاک دا وصال بھی ہو گیا۔ ہن شفیق نانا بھی دنیا تو چلا گیا ہے تے ماں بھی جدا ہو گئی ہے۔ ماں باپ جدا ہو جان ہستیاں جدا ہو جان انہاں دیاں یاداں رولاندیاں یاداں ستاندیاں تے نانا نبیاں دا سردار ہے تے ماں خاتون جنت ہے۔ اے او نانا ہے کائنات دے نانے ایک ترازو وچ رکھیے حسین دے نانے دا مقابلہ نہیں ہو سکدا۔ اتنی عظمت ہے اتنی شان ہے امام نو۔ ہن نانے دی یاد بھی ستاندی ہے ماں دی یاد بھی ستاندی ہے۔ ایک دن خواب دے اندر وقت گزردا گیا ویلا لنگدا گیا۔ ایک دن خواب اندر نبی پاک دی زیارت ہوئی۔ سرکار جدوں خواب اندر آئے سرکار دی زیارت ہوئی۔ امام رو کے عرض کر دینے نانا جی تواڈی یاد بڑا ستاندی ہے تواڈی محبت بڑا رولاندی ہے ماں دی یاد بھی ستاندی ہے تسی جدا ہو گئے ہو ہن جدوں تواڈی یاد آندی ہے حسین دیاں اکھاں بھر آندیاں ماں دی محبت بھی ستاندی ہے۔ سرکار فرمایا بیٹا حسین میں تینوں ایک بشارت دینا اللہ کریم تینوں ایک پتر عطا کرے گا اللہ کریم تینوں ایک بیٹا عطا کرے گا جنہوں اللہ کریم میرا ہم شکل بنائے گا انج کہہ لو کہ وہ تصویر مصطفیٰ آئے گا۔ حسین جدوں بھی میری یاد آیا کرے گی پتر دی زیارت کر لیا کریں تینوں نانے دی تصویر نظر آ جایا کرے گی۔ ایک خواب اندر بشارت دے دیتی رہی گل پتر ماں دی یاد دی تینوں اللہ اس پتر تو بعد ایک بیٹی بھی عطا فرمائے گا بیٹی بھی عطا فرمائے گا وہ تیری ماں دی ہم شکل ہوئے گی جدوں ماں دی یاد آیا کرے گی بیٹی دی زیارت کر لیا کری۔ اہل سنت دا ایک ذمہ دار عالم اس بات نو اپنی کتاب دے اندر درج کر دیں او ویلا آیا حضرت لیلا ام لیلا بھی کیا جاندہ ہے امام حسین دی زوجہ حضرت عروہ بن مسعود ثقفی رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول دی اولاد دے وچوں عظیم شہزادی امام حسین دے نکاح دے اندر آئی۔ اللہ کریم نے پتر عطا کیتا جدوں شہزادہ علی اکبر دی ولادت ہوئی ہے فضہ خاتون نے چکیا شہزادہ علی اکبر نو امام حسین دی گود دے اندر لے آکے پیش کر دیاں عرض کر دیاں نے مبارک ہوئے اللہ کریم نے پتر عطا کیتا ہے۔ امام حسین لے شہزادہ علی اکبر نو ہتھاں تے اٹھایا ہے جدوں چہرے ول ویکھیا کہ دے در رخسار امام الانبیاء دے نال مل دے دی پیشانی حضور دی پیشانی دے نال مل دیئے اس میرے پتر نو خیرات مل گئی ہے۔ بارگاہ مصطفیٰ دے وچوں مسکرا کے پتر نو گھٹ کے سینے نہ لایا نانے دی تصویر جو نظر آئی ہے
नाने दा अक्स जियो नजर आ गया है। अर्ज करते ने नाना जी सदकता, तुहाडी बात पूरी हो गई, दित्ती हुई बिशारत पूरी हो गई। करीब इमाम हुसैन मौजूद सन, जदों जिस करीब ही मौला अली मौजूद सन इमाम हुसैन दे, जदों पुत्र नूं मुस्कुरांदियां और ये जुमले कहदियां वेखिया, फरमाया ऐ बेटा हुसैन केड़ी बिशारत पूरी हुई है ते केड़ियां खुशियां चढ़ गईयां, केड़ी खास गल इस बच्चे दे अंदर। अर्ज करदे ने अबू जाल एक दिन ख्वाब अंदर हजूर दी जियारत हुई सी, सरकार फरमाया सी हुसैन अल्लाह तेनू पुत्र अता करेगा जेड़ा तस्वीर मुस्तफा आएगा। ऐ वेखो ना अल्लाह ने मैनू पुत्र अता कीता है, हम शक्ल पैगंबर है। ये गुफ्तगू पई होंदी है ते फिजा खातून अर्ज कर दियां ना की रखना है, फरमाया दा मैं ना अली अकबर रखना है, अपने बाप दे नाम तो रखना है अली अकबर। फिर इमाम ज़ैनुल आबिदीन पैदा होए, फिर ना रखिया अली औस ना, फिर मौला अली दा रखिया। फिर तीसरा पुत्र अल्लाह ने इमाम हुसैन नूं दिता, ओदा नाम फिर अपने बाप दे नाम तो रखिया अली असगर। तिन्ना पुत्रां दे नाम अली ने। ये निशानियां कि एक वड्डा एक दरम्याना एक छोटा है। ओ अकबर ओस असगर जिहड़ा लगदा है कि बड़े ए दरम्यान वाले ए छोटे ने। फिजा खातून पुछदी है सारे बच्चियां दे नाम अपने बाप दे नाम तो ही रखने ने हजरत जी, कोई नाम तब्दील कर लो। फरमाया ये नाम नबी पाक नू बड़ा चंगा लगदा सी, मेरे बाप दा नाम हजूर ने रखिया है। अल्लाह करीम मैनू 100 पुत्र भी अता करे ते जेड़ा नाम मेरे नाने नू चंगा लगदा है ना मेरे बाप वाला, मैं 100 बच्चियां दे नाम ही अपने बाप दे नाम तो रखांगा। इस कदर मुहब्बत है, इस कदर प्यार है इमाम हुसैन नू अपने बाप दे नाम। इसलिए अपनी औलादां दे नाम अजदाद दियां बुजुर्गां दियां औलिया अल्लाह असहाब नबियां दियां नामां तो रखो। आज बंदे कहते नवां नाम दसो जी, कोई नवां लभ के रख देन बंदे ना। बुजुर्गां ने दीन दियां नामां तो अपनी औलादां दे नाम रखो। यही औलिया उज़ाम दी सुन्नत है, अल्लाह दे नेक बंदियां दी, अल्लाह करीम दे महबूब बंदियां दी यही सुन्नत है। ये दरशदाद अली अकबर दी विलादत है। खासो आम जेड़ा भी मुबारक देन वास्ते आंदा है इमाम हुसैन उसनू खाली नहीं मोड़ दे, तोहफे दे के ताइफ दे के भेज देन, नजराने दे के भेज देन। जेड़ा भी आंदा है जिस तरह की भी हस्ती मुबारक देन आंदे उस तरह का तोहफा दिता जाता है। सैयदा ज़ैनब अक्से बतूल सानी ज़हरा इमाम दी उम्र छोटी बहन है, लेकिन इमाम बड़ी शफकत फरमाया करते सी। ये आ गई मुबारकबाद देन वास्ते, आके अर्ज कर दियां ने वीरा तुहाडी सखावत दा शोहरा पूरे मदीने दे अंदर है कि जेड़ा भी अकबर दी मुबारक देन जांदा है हुसैन खाली नहीं मोड़ दे। मैं भी आई हाँ, अज मैं भी खाली नहीं जाना, कुछ ना कुछ लैके जाना है, मैनू भी दियो। फरमाया ज़ैनब मंग की मंगना चाहनी है, कर सवाल। अर्ज कर दियां ने माल नहीं मंगदी, मकान नहीं मंगदी, जायदाद नहीं मंगदी, इको ही चीज मंगनी आए अकबर ही मैनू दे दियो, अकबर ही मैनू दे दियो। इमाम ने ये नहीं किया ठहर जा मशवरा कर लैन दे, एक रात दा टाइम दे दे, एक दिन दा टाइम दे दे, ना ना मोहलत नहीं मंगी। फारी इमाम हुसैन उठे, पुत्र नू चुकया, सीने नाल लाया ते लिया के हमशीरा दी गोद दे अंदर रख दिता। फरमाया लै नी ज़ैनब अकबर तेनू दे दिता है, एक गल याद रखी जदों नाने दे दिल ते औखा वेला है अकबर नू भी इजाजत दे दई ताकि दीन मुस्तफा तो जान दा नजराना दे दवे। ये है हजरत जी इन्हां दियां कुर्बानियां अहले बैत अतहार दियां। इंज रसूलुल्लाह दे खानदान ने तन मन धन रसूलुल्लाह दे दीन तो कुर्बान कीता। इस कदर इन्हां दियां कुर्बानियां ये अजमतां ने नास्तियां दियां इस्लाम दी बका वास्ते अजमत इस्लाम लई तन मन धन कुर्बान कीता है। इसलिए असी कहने ऐ जमीने करबला
تیرے نصیبانو سلام اسی تا استاد نو سلام پیش کر دیا جتھے لاندیاں قربانیاں استیاں تعظمت والیاں پڑھ لو ذرا مل کے اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانو سلام کرو نا سلام پیش پڑھ لو ذرا نال مل کے آئے زمین کربلا تیرے سارے پڑھو جوان ذرا اچھی آواز نال پڑھو سوچی نہ پو ذرا پڑھو مل کے آئے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے ہوئے سبنا نو سلام پڑھ لو ذرا ذوق نال مولا رفاق سلطانی صاحب ایڈی دونوں آئین کی سوچن گے بھی ایڈے ٹھلے بندے ذرا ذوق نال پڑھو اے زمین کربلا تیرے بانو سلام تیرے اتے ستے ہوئے سبنا مصطفیٰ دے لاڈلے ہے درد پیارے نو سلام سیدہ خاتون جنت دے دلارے نو سلام سیدہ خاتون جنت دے ادھر بالآخر وہ وقت آ گیا ہے وہ ٹائم آ گیا ہے امام علی مقام امام حسین رضی اللہ تعالی میدان کربلا اندر نے کام کرو امام حسین میدان کربلا دے اندر نے 7 محرم الحرام نو اہل بیت رسول تے پانی بند کر دیتا گیا ہے کنہ تے پانی بند ہویا ہے جنہاں نو میرا نبی سینے اللہ کے حضور عظمتاں بیان کرن فرمان اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما فرمایا مولا میں انہاں نال پیار کرداں تو بھی انہاں نال پیار کر تے جڑے جڑے انہاں نال پیار کر دین مولا انہاں نال بھی پیار کر انہاں تے پانی بند ہو گئی ہے ذرا تصورات دی دنیا جا کے دیکھ اپنے تے بیگانے عالم کتاباں دی اندر لکھ دیں اہل بیت تے پانی بند کر دیتا گیا آج کچھ نویں محقق آگئے جڑے انہاں چیزاں دا انکار کر دیں کر لو انکار تو آڈے انکار کرن نال کوئی ذکر حسین رک نہیں جائے گا امام دا تذکرہ کم نہیں ہو جائے گا کتاب دا نا شہادت حسین لکھن والے دیوبند تگڑے عالم نے وہ بھی لکھ دیں 7 محرم نو رسول اللہ دی آل تے پانی بند ہو گیا ہے ابن کثیر البدایہ لکھی ہے کہ 7 نو پانی بند ہو گیا ہے حضور دی آل تے کربلا پانی بند ہو گیا ہے ایک گالتا ابن کثیر لکھی 7 دی بات شہادت حسین دی اندر تیو بندیاں دیاں تگڑیاں عالمہ نے لکھی اہل بیت تے پانی بند ہو گیا ہے کنہ تے پانی بند ہو گیا ہے ذرا سوچ تھا صحیح جنہاں نو پیاس لگے سرکار زبان منہ دے اندر دے دے انہاں تے پانی بند ہوئے جنہاں نال نبی پاک گھٹ گھٹ جپیاں پان سینے نہ لان انہاں تے پانی بند کر دیتا ہے ظالمان نے جنہاں دے متعلق فرمایا کلا سالکم علیہ اجرن الا المودہ فی القربہ اجر رسالت مال نہیں منگدا الا المودہ فی القربہ میرے قریبیاں نل پیار کریو انہاں تے پانی بند کر دیتا گیا ہے کنہاں تے پانی بند ہویا ہے جنہاں دی محبت فرض ہے لازم ہے ایمان دا حصہ ہے جنہاں دے پیار تو
بغیر لیا کوئی دنیا دا وڈا عالم جڑا لکھ کے باپ دین لی تیار نہیں. بغض حسین لے کے بندہ نماز پڑھے, کوئی عالم نہیں لکھ کے دے سکتا دی نماز قبول ہو جائے گی. بغض حسین لے کے حج کرے, اللہ حج بھی قبول نہیں کرے گا. دتیاں زکاتاں رکھے روزے, اللہ دی ذات قبول نہیں کرے گی, کیونکہ حسین دی محبت فرض ہے, لازم ہے. معافی نفلاں دی ہوندی ہے, مستحبات دی ہوندی ہے. ایتا نواز رسول ہے, ایتا جگر گوش بطول ہے, اے راکب دوش مصطفیٰ ہے, اے ابن حیدر کرار ہے. اے اوے جدے متعلق حضور نے فرمایا ہے میرے ماں باپ حسن تے حسین تو قربان ہو جان. اے او حسین ہے جنہوں کشتی دے دا جبریل آ کے دس دائے. اے او حسین ہے جنہوں نبی پاک زلفاں پکڑا دیا کر دے دن. کتنی شان ہے, کتنا مقام ہے, پر پانی بند کر دیتا. ظالمہ خون رسول دا حیا نہیں کیتا, اہل بیت دا تقدس بھول گئے, احترام بھول گئے, مقام بھول گئے, پانی بند کر دیتا ہے. رسول اللہ دی آل اولاد دی اوپر پانی بند کر دیتا گیا ہے. 7 گزر گئی, 8 دا دن بھی گزر گیا, آج 8 محرم الحرام ہے, اے دن بھی گزر گیا. اے بیعت دا اصرار کر دین, گورنری دی لالچ دین دین. امام ہر لالچ ٹھکرا رہن, ہر آفر ٹھکرا رہن. انہاں نو نہیں پتا دارین کا سلطان حسین ابن علی ہے, دارین کا سلطان. اے تواڈیاں گورنریاں تواڈے تخت و تاج حسین دی عظمت دے سامنے کیا اہمیت رکھ دین. دارین کا سلطان حسین ابن علی ہے, ایک بولتا قرآن حسین ابن علی ہے. مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ, پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے. ایک کون حسین نازل جنان دے گھر قرآن ہویا, نازل جنان دے گھر قرآن ہویا. تے جبریل آوے دربان بن کے, باپ جنہ دا ہر میدان اندر لڑدا رہیا سی کل ایمان بن کے. ماں جنہ دی جنت خاتون ہوئے, نانا عرش تے جائے مہمان بن کے. باغ دین دا ہون ویران لگیا, کربلا آگے نگہبان بن کے. 9 دا دن بھی گزر گیا, رات 10ویں آ گئی ہے. امام جان گے 61 ہجری ہے, 10 محرم دی رات ہے, جمعے دی رات ہے. امام جان گے زندگی دی آخری رات ہے. امام نے ساتھیاں نو خیمے دے اندر بلا کے آخری خطبہ بھی دیتا ہے. ساتھیاں نو کیا جڑا جانا چاندہ چلا جائے, چراغ گل کیتے گے, صبر و رضا دا پہ کرے, تسلیم و رضا دا پہ کرے. 22,000 دے امیر دیاں ٹنگاں کم دیاں, پر 72 دا امیر صبر و رضا دا پہ کر. چراغ بند کروا کے کہندہ جان لے چلے جاؤ, جان لے چلے جاؤ. وجہ کیے قرآن دس دائنا دی عظمت. فرمایا فَمَنِ اتَّقَى وَأَصْلَحَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. جدو بندہ متقی ہوندا ہے تے چنگے کام بھی کردا ہے, فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. خوف بھی نہیں ہوندا, غم بھی نہیں ہوندا. 22,000 سپاہی نے ایک خوف ہے جنگ ہو جائے گی, شہزادے شہید ہو جان گے, بعد غم ہوندا ہے. سپاہی آگے خوف بھی کوئی نہیں, پانی بند کر دیتا ہے, غم بھی کوئی نہیں. امام ہر قربانی لی تیار ہے, اپنے آپ نو تیار کیتا ہے. ایڈی دلیری کتھوں آئی, اتنی شجاعت کتھوں آئی. میری سرکار نے ایک دن دوواں نواسیاں نو سینے نہ لایا, فرمایا بیٹی فاطمہ حسن میں اپنی سرداری دے دیتی ہے. ماما نو چھوٹیاں دا بڑا خیال ہوندا ہے. عرض کر دیاں نے ابو جان میرا حسین چھوٹا ہے, حسین نو کی دیتا ہے. فرمایا اپنی شجاعت دے دیتی ہے, اپنی دلیری دے دیتی ہے. اے شجاعت رسول دا وارث ہے, اے میرے رسول دی دلیری دا وارث ہے. جس نبی نو پتھر مارے گے توحید دے پیغام اندر ذرہ برابر بھی فرق نہیں آیا. پاک وجود تے اوجریاں رکھیاں گئیاں, رام
اندر کنڈے بچھائے گئے، جادوگر کیا گیا، قتل دے منصوبے بنائے گئے، پر اللہ دے دین دا ہوقا سرے میدان دیتا ہے، برسرے میدان دیتا ہے، کعبے دیاں فضاماں دیتا ہے، بدر دے میدان دیتا ہے، احد دے میدان دیتا ہے، ذرہ برابر تبلیغ اچ کمی نہیں آئی۔ آج حسین دی استقامت کیوں نہ ہوئے، انہوں فیض اسے شجاعت تو ملی ہے، بالآخر جدوں چراغ جلائے ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں لیا، انہاں ساتھیاں نے دسی ہے کہ وفا کس چیز دا نام ہے۔ حبیب ابن مذاکر صحابی رسول نے، بعض بندے کہندے صحابہ نال نہیں گے، نال سن صحابہ بھی میدان کربلا اندر، حبیب ابن مذاکر صحابی رسول نے ہاتھ بن کے عرض کر دینے امام یہ تا ایک واری چراغ بند کیتا ہے، 1000 واری بھی کرو گے اسی جان لے نہیں، میں تا کھانل بارگاہ رسول دے اندر تو انو مہر نبوت تے بیٹھیاں دیکھی ہے، حضور نو سجدے لمے کر دیاں دیکھی ہے، اگر آج چلیں گے حضور دی بارگاہ کی جواب دیاں گے۔ امام دیاں ساتھیاں نے دسی ہے کہ گلہ نال تے ہر کوئی لائی پھر دا، گلہ نال تے ہر کوئی لائی پھر دا، اوے لاکھ کے توڑ نبانیاں یوکھیاں نے، اسگر ہتان دے وچ کو ہاں دینا، نالے باغی کٹوانیاں یوکھیاں نے، دائم اکبر جوان دی لاش تے ہنجو نام وگانیاں اوکھیاں۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ لو ساتھیاں نو فرمایا ساتھیو اپنے خیمیاں دے اندر چلے جاؤ، آج دی رات عبادت دی رات ہے۔ ساتھی خیمے چلے گئے، امام نے اپنی ہمشیرہ دے خیمے دا رخ کیتا ہے، عکس بطول ثانی زہرا سیدہ زینب دے پاک خیمے دا رخ کیتا ہے، تھوڑی دیر لئی کہ بہن دی گودی سر رکھ کے امام قرآن دی تلاوت کرنی شروع کر دیتی، سیدہ روندیاں پئیاں، فرمایا کی گل لے زینب کیوں پئی روندی ہے، عرض کر دیاں لے ویرا تیری تلاوت سن کے رون لگ گئیاں، فرمایا یہ تلاوت تا کچھ بھی نہیں جڑی کل کربلا دے میدان نیچ کرانگا، ایسی تلاوت کاری ممبران تے کرنگے مسلیاں تے تا کر دے رہنگے، پر ایسی تلاوت آج تک کسی کاری نے نہیں کیتی ہوئے گی۔ دڑ کربلا اج پہ آئے گا سر نیزے دی نوک تے اللہ دے قرآن دی تلاوت کردہ آئے گا۔ نبی پاک صاحب لالاک دے نواسا رات عبادت دے اندر گزاری، بالآخر وقت آیا تہجد نوافل ادا کیتے، شہزادہ علی اکبر نے ریت دے ٹبے تے کھلو کے آواز حق بلند کیتا ہے، آزان دیتی ہے، امام برحق نے جماعت کروائیے، 10 دا دن آگئے، امتحان دا دینے، اہل بیت دے امتحان دا دینے، پھر یزیدیاں والوں لالچ دیتا گیا، امام نے لالچ ٹھکرا دیتا ہے، انہوں نے امام نو دلکار گئے، امام نے جانا چاہیا، ساتھیاں نے روکیا، ایک کر کے امام دے ساتھی شہادت دا جام پیندے بن وہاں بن قلبی قربان ہو گئے، اور بن یزید قربان ہو گئے، ساتھی قربان ہو گئے، باری اہل بیت رسول دی آگئی ہے، ابو بکر بن علی پتر مولا علی دائے نام صدیق پاک دی نسبت نل مولا علی نے ابو بکر رکھی ہے، یہ بھی قربان ہو گئے، عمر بن علی اے حضرت غازی عباس علمدار دا ماں والوں بھی سکا بیرائے، یہ بھی قربان ہو گئے، اب عثمان بن علی یہ بھی شہادت دا جام پی گئے، غازی عباس علمدار دا بھائی عبداللہ بن علی یہ بھی ماں والوں سکائے، یہ بھی قربان ہو گئے، جعفر بن علی یہ بھی ماں والوں سکا بھرائے، حضرت عباس علمدار دا یہ بھی کربلا اندر نے یہ بھی شہید ہو گئے، عباس علمدار اسلام دی عظمت تو بازو قلم کروا گئے، امام
امام نے 6 بھراواں دے لاشے چکے تے آسمان المو کر کے پڑھیا انا للہ و انا الیہ راجعون 3 دن دے ترے آئے سید ہویاں خشک زباناں سب دیاں 3 دن دے ترے آئے سید ہویاں خشک زباناں سب دیاں پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوالا بیت یزید قبول نہ کیتی بیت یزید قبول نہ کیتی تک آل نبی دیاں شانہ آزم صبر حسین دا ڈٹھائے وچ کربل دے میدانوں کس قدر دلیری ہے امام حسین دی بیرامان دے لاشے چکے او ویلا بھی آیا امام دے خیمے دے اندر سیدہ زینب آ گئیاں پردے دار بی بی آ گئی آگے عرض کر دیئے ویرا دل کردہ نانے دے دین دا صدقہ دیا زینب کی صدقہ دینا چاہیے اونو محمد قربان کر دیا پتر قربان کر دیا فرمایا عمرہ چھوٹیاں کیویں اجازت دے دیا اپنیاں بیٹیاں نو فرما دیا جاؤ ماموں دیاں قدمچ گر جاؤ جب تک اجازت نہیں مل دی اتنی دیر تک نہیں اٹھنا بچے امام دیاں قدمہ دے اندر گر گئے اے سیر کرن دی اجازت نہیں دوسرے ملک جان دی اجازت نہیں اے میدان کربلا ول جان دی اجازت ہے ادھروں اجازت بڑی اسرار تو بعد مل دیئے خیمیاں دے اندر لے کے آ گئیاں اپنے خیمے دے اندر لے کے آ گئیاں ایک کتنی دلیر مائے اللہ دی کائنات اندر اتنی دلیر بی بی بھی نہیں مل دی جڑی بچیاں نو جان دیئے کہ چلے اس پاسے جتے تیران دی برسات ہو جائے گی تلواراں تے نیزیاں دیاں نیاں در رخ ہو جائے گا دستاراں بنیاں سرمیں پہنائے دستیار کیتا ہے فرمایا بیٹا ایک گل یاد رکھنا اے میدان کربلا آئے اے مدینے دی زمین نہیں جس وقت میدان کربلا جاؤ گے اے تھے استقبال پھلا نل نہیں ہوئے گا ایتھے یزیدی ظالم نے تیران دی برسات کر دیں گے اے بیٹا سینہ تان کے لڑ لائے کانڈ دے کے نہیں نسڑا کوئی ظالم نہ کہہ دے آؤ دیکھو علی دی بیٹی دے بیٹے میدان چھوڑ کے نس دے پھر بیٹا اگر کوئی پوچھے تو آڈا تعارف کیے اے نہیں کہنا آن بن عبداللہ محمد بن عبداللہ بن جعفر اے نہیں کہنا تسی کہنا سی حسین دے غلامہ یہ تا توڑے ماموں دی مہربانی ہے اپنی غلامی دے اندر لے لیا ہے یہ ایسی بہن ہے اتنی تابعدار ہے اتنی وفادار ہے اس قدر محبت ہے آخری وار سینے دے نال آیا امام نے دوواں بچیاں دے سپرد امام دے سپرد کیتا ہن امام نے نہ دونا نو کربلا وال بھیجیا سیدہ زینب چیخوں پکار نہیں کی کتنی دلیر بی بی ہے کیوں نہ دلیر ہوئے اے چادر تطہیر دی وارث ہے کیوں نہ دلیر ہوئے اے دیاں رگاں چھیدرے کرار دا خون ہے گھل کے مقتل دیوال دوویں لختے جگر گھل کے مقتل دیوال دوویں لختے جگر کہ یا زینب نے مولا ہے تیرا شکر میری محنت دا ملیا ہے مینو اجے میری اولاد ویرن دے کم آ گئی ادھر گین میدان اندر یزیدیاں ظالماں معصوم بچیاں دا بھی خیال نہ کیتا انہاں دی معصوم لاشاں بھی تڑپا دیتیاں امام نے 2 بھانجیاں دے لاشے بھی اٹھائے انا للہ و انا الیہ راجعون پڑے آئے او وقت آیا ہم شکل پیغمبر شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر امام دی بارگاہ ہاتھ بن کے کڑیں عرض کر دینے ابو جان اجازت دا طلبگاراں پتر کتھے جان دی اجازت منگنا ہے کربلا وال جان دی اجازت منگنا فرمایا پتر
پتر تو میرے نانے دی تصویر ہے، جدو میں تینوں دیکھنا نانا جان یاد آ جاندے، نانے دی تصویر نظر آ جاندی ہے، کیویں اجازت دے دیا ابو جان او نانا جان دی سنت ہے، میدان جنگ جانا حضور بھی تا احد زخمی ہوئے جان، تو انو نانا جان دا واسطہ ہے مینوں اجازت دے دیو۔ فرمایا جا پھپھی کولوں اجازت لے لے، میرے نالوں زیادہ تیرے نال پھپھی نے پیار کیتا ہے، میں تینوں بچپن تو پھپھی دے سپرد کیتا ہے، اجازت لے لے۔ سیدہ زینب دے پاک خیمے دے اندر آئے، بڑی دیر اصرار کر دے رہے، بڑی مشکل دے نال اجازت مل دی ہے۔ شہزادہ علی اکبر نے سارے خیمیاں دے اندر آخری سلام کر دے پہل، بیمار زین العابدین چھوٹا بھرائے انہوں بھی سلام کرن لی، زین العابدین دے خیمے دے اندر داخل ہوئے، زین العابدین دی نگاہ اٹھی تے منظر دیکھیا، ذوالفقار حیدری سجی ہوئی ہے، کمان جعفر تیار دیئے، نیزہ حضرت امیر حمزہ دا جدو ہاتھ تج دیکھیا، زین العابدین دیاں کھاں بھارائیاں کہ سج دھج کے آگئے، دستار نانا جان علی سار دی ہوتے ہے، لگ دے چلے ہے کربلا وال، اٹھنا چاہیا شدت دا بخار ہے، تھوڑی جی تاخیر ہوئی تے شہزادہ علی اکبر کہندنے بھائی جان لیٹے رو، ایتھے ہی مل لینا، ان دو میں بھیرا ریت کربلا تے جپی والئیے، ایک دوجہ دے سینے دے نال مل گئے، اکھاں چانسو یاری نے الوداعی سلام پہ کر دیں، کہندن لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے، لے مل لے جان دی واری، رب ملایا پھر ملائیں گے تے خور امید نہ کائی۔ آخری سلام کر لئے، ان سیدہ سکینہ ہمشیرہ نو سینے نہ لایا، کہندیاں جدوں بیرا لمبے سفر تے جاندل، کچھ نہ کچھ بھیڑا نو دے کے جاندل، ویر میں نو بھی کچھ دے جاؤ، کتاب اندر دکھانا میری ذمہ داری ہے۔ وڈے وڈے عالمہ لکھی ہے، شہزادہ علی اکبر نے سیدہ دی پاک چادر نو ایک سیڑ تو پکڑیا، اپنے آنسو صاف کر کے فرمایا لے سکینہ، انجدہ توفہ بھی کوئی بھیرا آج تک بہن نہیں دے سکی آئے گا، سارتے ہاتھ رکھے آؤ، صبر دی تلقین کی تھی، معصوم علی اصغر نو جھولے جو اٹھایا، سینے دے نال لایا، متھا چم کے آخری سلام کیتا ہے، سواری تے امام نے سوار کروایا ہے، دشمن دے سامنے آئے، فرمایا علی اکبر ہے میرا نام، ہے دادا مرتضی میرا، او ظالموں کی دے خون دے پیاسے بن کے کھڑے ہو، علی اکبر ہے میرا نام، ہے دادا مرتضی میرا، شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جگہ والے، سخی لجپال کا بیٹا ہوں، ہے نانا مصطفیٰ میرا، شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جگہ والے، زمین والے فلک والے آسمان والے مکان والے لا مکان والے، ظالمان تے شہزادہ علی اکبر دی تقریر دا ذرہ برابر اثر نہ آیا، طارق بن شیش مقابلے دے اندر آیا ہے، آکے وار کردہ ہے، امام نے روکیا، ایسی تلوار اس تے برسائی، او دی تلوار بھی ٹوٹ گئی، امام دی تلوار نو روک نہ سکی، خود دے وجود دے بھی ٹکڑے ہو گئے، اس دی سواری دے وجود نو بھی امام علی اکبر دی تلوار چیر کے رکھ گئی، کربلا دے میدان اندر یزیدیاں دے پیران تھلو زمین نکل گئی، جدوں شہزادہ علی اکبر دی تلوار برس دی دیکھی، کیونکہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا گئے۔ میدان کربلا اندر جی میں خزاں دے موسم پتے درختاں تو جھڑ دیں، یزیدیاں دیاں گردنا ہوا دی اندر اڑدیاں نظر آندیاں، کتیاں دی طرح
یزیدیاں دیاں دوڑاں پیاں لگ دیاں امام علی اکبر دے سامنے بڑی دیر تک لڑدے رہے بڑی جرت نہ لڑدے رہے زبان خشک ہو گئی ہے امام علی اکبر خیمے دا روکیتا ہے ابو جان دی بارگاہ جا کے عرض کر دیں ابو جان زبان خشک ہو گئی ہے اگر آج چند قطرے پانی دے مل جان میں یزیدیاں نو ذوالفقار حیدری دا مزہ چکھا جاواں امام نے فرمایا پتر اج امتحان دا دینے پانی تا نہیں موجود آ حسین دی زبانی چوس لے شہزادہ علی اکبر نے جدوں ابو جان دی زبان نو چوسیا اے او زبان جڑی زبان رسول نال ملی ہے اے او زبان جنوں لعاب رسول دا فیض ملی ہے اے او زبان جنوں خون بطول دا فیض ملی ہے خون مرتضی دا فیض ملی ہے جدوں زبان چوسی حوض کوثر دے مزے آگے طاقت ہوندیاں زور نہ لایا دیکھو کتنے صبر و رضا دے پائے کرنے میاں صاحب کہندے نے طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنی دے سائی بالآخر واپس شہزادہ علی اکبر آئے روایتاں دس دیاں بالآخر ظالمہ یک بار کی حملہ کر دیتا ہو جدوں یک بار کی حملہ ہو جائے بڑے بڑے جواناں دے پتے پانی بن جاندے تے تیران دی برسات دے دوران حسین بن نمیر لئین نے دھوکے دے نال امام دے سینہ پاک دے اندر نیزہ ماریا شہزادہ علی اکبر دے سینہ پاک اندر گہرا زخم آیا نہ ڈالو کے زمین تے گردل خیمیاں والمو کر کے کہندل ادرکنی یا ابتا ابو حسین خبر لینا امام خیمے دیچ کلنا چواز پئی 56 سال 5 مہینے 5 دن امام دی عمر ہے داڑی چٹا وال کوئی نہیں سیر چٹا وال کوئی نہیں جدوں پتر دی آواز کن دے اندر پئیے پیرنچ نہ لین بھی نہیں پہنے جوان دی آواز کل نہیں پئیے امام ننگے پیری خیمے چوں باہر آئے شہزادہ علی اکبر دے لاشے دے قریب آئے پتر دا لاشا چکیا سینے دے نال لایا لاش اکبر دی ویک حسین کے گل یار دی گلوں نہیں لائی دیئے دائم سونے محمد دے نام تو سونی چیزی وار نہیں چاہی دیئے سیکھاں اتے مکھن پکانا ایتا یوکھا ڈاڈا کمے پر بچڑے دے کے یار منونا بچڑے دے کے یار منونا ایتا سخی حسین دا کمے لوگ زمین خرید کریں دے لکھاں زر بر کے پر حسین نے امت خریدی سر نیزے دی نوک تے چڑھ کے جوان دا لاشا اٹھائے امام خیمیاں وال بڑی جرت اور جوان مردی نل انا للہ و انا الیہ راجعون پڑھ دے خیمیاں وال پاک لاشا لے کے آئے معاشرے دے اندر کدی جوان دی میت گھر آ جائے تے بہنان دی جو کفیت ہوندی ایک او بیان تو باہر ہے پوچھو نہ کلوں جنہ منظر اپنی آنکھانل دیکھی ہے کدی جوان بھائی دی میت آ جائے عزیز دی قبر آج میت گھر دے ویڑے دے اندر آ جائے جو کفیت ہے مولا رفاق صاحب تھوڑے نلتا بیتیاں سمجھ دے ہو جوان دی میت اکبر دی میت جدوں خیمے دے اندر آئی سیدہ سکینہ پاکاں صوبہ آ رہیاں سیدہ زینب قریب آ گئیاں آ کے کہہ دیاں لے وے وفادار پتیجے آ ذرا بولتے سہی جنہوں پتر بنا کے پالے آئے بچپن تو جی دے لاڈ لڑائے
جڑا ہم شکل پیغمبر بھی ہے شبیہ مصطفیٰ بھی ہے کہندیاں وفادار بھتیجے آ ذرا بولتے صحیح میں چملاں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے تے بھولنی نہیں تصویر تیری ہمشیرہ سیدہ زینب بھی قریب آنسو پیاں باندیاں جدوں لاش اکبر دی خیمے چ آئی سکینہ نے رو رو کے عرض سنائی پچھے اٹھو مینوں بھی ویکھتا دیو کیویں سیر لاؤ میرا ویر آ گیا ہے قبر کو دی سید لے اتھرو بغا کے مدینے نمو کر کے سید پکارے یزیدی کتیان دے پیران دے تھلے سید دا نازک شریر آگے آئے وراؤ ذرا اکھیوں نیر چھم چھم وراؤ ذرا اکھیوں نیر چھم چھم کہ ہن پھر ماگے شبیر آگے آئے اہل بیت دیاں قربانیاں سانو عمل دا سبق دین دیاں امام حسین اس حدیث دے راوی نے فرمایا جدو میں اپنے نانا جان تو فرمایا خود سنے ہے جس انسان تے زندگی چ دکھ آیا ہوئے پریشانی آئی ہوئے زندگی دا حصہ نے دکھ پریشانیاں کسی عزیز دا جدا ہون دا صدمہ مال دے چلے جان دا صدمہ کہندنے او وقت او صبر کرے حضور کڑو امام حسین کہندنے میں خود سنے ہے پھر وقت لنگ جائے انہوں وہ گل یاد آ جائے وہ صدمہ یاد آ جائے بھائی دا جدا ہونا عزیز دا جدا ہونا وہ دکھ یاد آ جائے جس تے انہیں صبر کیتا سی تے پڑھ لوے انا للہ و انا الیہ راجعون امام حسین کہندے میں اپنے نانا جان تو خود سنے ہے جتنا ثواب اللہ نے اس موقع تے دیتا ہوئے گا اتنا ہی اللہ اجر انہوں پھر عطا کر دے گا